حضرات، امام علی مقام رضی اللہ تعالیٰ عنہ کربلا دے میدان چ پہنچے نا، 7 محرم الحرام نو یزیدیاں نے امام حسین تے آپ دے قافلے دا پانی بند کر دیتا۔ 7 محرم 8 محرم 9 محرم تک مذاکرات ہوئی یزیدی فوج تے امام علی مقام دی فوج دے درمیان۔ ابن سعد 9 تے 10 محرم دی رات نو جدو نمائندہ بن کے یزید آیا تے کہنے لگا حسین یزید دی بیعت کر لے۔ امام حسین نے فرمایا شرطاں کی نے؟ کہنے لگا شرطاں اوہی نے جڑیاں مدینے سن۔ فرمایا جواب ہی ہوئی ہے جڑا مدینے سی، جواب ہی ہوئی ہے جڑا مدینے سی۔ حسین سچ تے ڈٹ گئے۔ کہنے لگا پھر حسین دو ہی کم نے، یا یزید دی بیعت کرتے یا جنگ لی تیار ہو جاؤ۔ فرمایا میں علی دا پتر میں پلیا ہی تلواراں دے سائے تھا، میرا تے 6 مہینے دا اصغر دی فوجی ہے، کو کائنات دی انج دی فوجی دے 6 مہینے دا بچہ بھی ہوئے۔ اور اے بھی یاد رکھیے گا نوجوانوں سنی ماموں دیو پترو، جے میرے حسین جنگ کرن جاندے تے کی دی جرت سی ہو میرے حسین دے سامنے کھلو جاندہ، وہ جنگ کرن گئے ہی نہیں، کیونکہ جنگ کرن جائیے تے 6 مہینے دے پتر نال نہیں لے کے جائی دے تے پردہ دار بیبیاں نال نہیں لے کے جائی دی۔ پتہ چلیا کہ حسین جنگ کرن گئے ہی نہیں۔ جدو آپ کربلا وال جا رہے سن نا، جدو کربلا وال جا رہے تے راہ وچ ایک عرب دا بڑا مشہور شاعر سی جدا نام سی فرزدق، آل نبی دا بڑا غلام سی۔ رستے چ ملیا تے کہنے لگا حضور کوفے وال تے کربلا وال نہ جاؤ۔ آپ نے فرمایا کیوں؟ کہنے لگا جو میں کوفے ویکھ کے آیا تسی ویکھ لو تے تڑپ جاؤ۔ فرمایا کی ویکھ کے آئے ہیں؟ کہنے لگا سنیا میں کوفے دے بازار چ ویکھ کے آیا تیرے بھائی حضرت امام مسلم بن عقیل دا سر او بازار چ پہ لٹک دا سی۔ امام حسین نے سجدہ کیتا، سجدہ کر کے تے اٹھ کے فرماندے نے شکر ہے لوگاں نے میرے ویر دا سر لٹکدا ویکھیا جھکدا نہیں ویکھیا۔ او حسین ہے جڑا حسین ڈٹ جاندا ہے۔ فرمایا شکر ہے لوگاں میرے ویر دا سر لٹکدا ہی ویکھیا جھکدا نہیں ویکھیا۔ کربلا دے میدان نے چاہے تے ڈٹے نا، اتنی گرمی شدید ہے، ایک دن دی پیاس برداشت نہیں ہوندی تے کربلا دی ریت ہوئے، تپ دی ریت ہوئے، جون تے جولائی تے ہاڑ تے جیٹھ دے مہینے ہومن، 6 مہینے دا پتر زبان کڑ کے پیاسی وکھاوے تے ماں پیاں دا کلیجہ نہیں نکل جانا۔ یزید دا خیال ایسی کہ بچہ روے تے ماں پہ تڑپ جاندے نے، بچیاں نو تنگ کرو تے ماں پہ تنگ ہو جاندے نے۔ حسین دی اولاد نو تنگ کرو تاکہ حسین مجبور ہو کہ یزید کی بیعت کر لوے۔ پر یزید نو ظالم نو اینی قرآن دے قانون دا پتہ کہ ان الذین یؤذون اللہ ورسولہ لعنہم اللہ فی الدنیا والآخرہ وَأَعَدَّ لَهُمْ عَذَابًا مُهِينًا۔ حسین دا پتر تڑپیا، حسین تڑپے گا، حسین تڑپیا، کملی والا تڑپے گا، کملی والا تڑپیا تے دکھ رب دی ذات نو ہوئے گا تے اللہ فرماندہ جڑا رب تے رسول نو تکلیف دے دنیا تے بھی لانتی ہے تے آخرت بھی لانتی ہے، گل دور تک جان دی ہے۔ یزید کو یہ نہیں سی پتا کہ یہ حسین دی اولاد پر دعویٰ باپ کے کملی والے کو تکلیف ہوئی۔ گرامی قدر حضرات، 10 محرم الحرام دی صبح طلوع ہوئی نا، ساری رات میرے امام نے تے سیدہ زینب رضی اللہ تعالیٰ عنہ نے خیمے چے کٹھیاں بہ کے تو قرآن دی تلاوت کر کے گزاری۔ انہاں دے خیمے وچوں پانی مک گیا، خوراک مک گئی، غذا مک گئی، روٹی مک گئی، نماز نہیں مکی۔ وہ ساری رات سجدے کری جا رہے۔ انہاں کہا تھی پانی بند کر دماں گے، آکھے اسی بھی روزہ ہی رکھ لواں گے، اسی روزہ ہی رکھ لواں گے۔ گرامی قدر حضرات روزے دے ثواب نہیں جا رہے۔ ادھر بھی فوج نمازاں او بھی پڑھ رہے، ادھر بھی فوج نمازاں اے بھی پڑھ رہے، کلمہ انہاں بھی نبی دا پڑھیا، کلمہ انہاں بھی نبی دا پڑھیا، او بھی انسان اے بھی انسان فرق کیے۔ اللہ نے قرآن چ جدو ونڈ کیتی نا تاکہ امت نو پتہ لگ جائے سچا کون ہے۔ نمازاں تے او بھی پڑھ رہے سن، نمازاں اے بھی پڑھ رہے سن، پر اللہ نے قرآن چ فرمایا ان اللہ مع الصابرین، اللہ صبر والیاں دے، سارے بولیا جائے اللہ صبر والیاں دے،
اللہ نے یہ نہیں آکھے اللہ نمازیاں دے نالے، اللہ نہیں آکھے اللہ حاجیاں دے نالے، اللہ نہیں آکھے میں سخیاں دے نالا. جدو آئینا نال دی گلتے اللہ فرمایا ان اللہ مع الصابرین، اللہ صبر والے دے نالے. ادھر بھی نمازی ادھر بھی نمازی، او بھی سجدے کر رہے اے بھی سجدے کر رہے. انہاں دا خیال سی کہ اللہ اور نمازیاں دے نالے، پر او نماز پڑھ کے ظلم کری جا رہے، اے نماز پڑھ کے صبر کری جا رہے، او نماز پڑھ کے ظلم کری جا رہے، اے صبر کری جا رہے. اللہ فرمایا میں صبر والے دے نالا. رب دسنا چاہتا ہو یزیدی ہو جھوٹے ہو، میں کل بھی حسین دے نال سا، میں آج بھی حسین دے نال، کیونکہ اللہ صبر والے دے نالے، اللہ صبر والے دے نالے. 10 محرم کی سورج طلوع ہونے پہلے پہلے امام حسین نے فرمایا اکبر بیٹا، جی بابا، فرمایا بیٹا تو میری فوج دا سپہ سالار ہے، جڑے سپہ سالار ہوندے نا او میدان جنگ دا معائنہ کر دے نے، تو بھی معائنہ کر کے آ. شہزادہ علی اکبر 18 سال دا میرا امام علی مقام دا او پتر جنوں او جڑے بوٹے نو 18 سال پانی دیتا ہوئے، او بوٹا وڈر نو جی کر دے. 18 سال دا پتر ٹوریا، فرمایا جا بیٹا میدان جہاد دا جائزہ لے کے. تھوڑی دیر گزری نا، امام علی اکبر دوڑ کے آئے تھے، آ کے بابا نو سینے لکھے تو روئی جا رہی ہے. درد نہ روئے کہ میری امام نے فرمایا بیٹا کیوں پہ رونا ہے؟ علی اکبر نے عبد کی بابا جڑے گلے میں میدان کربلا دے اندر گیا، میں دیکھیا نکا نکا یا میرا ہے ایک سفید چادر والی مئی وڈیری ہے، نالے روئی جاندی ہے، نالے اپنی چادر دے نال کربلا دی ریت صاف کر دی ہے. میں قریب جا کے پوچھیا تسی کون ہو، روندے کیوں؟ اس مئی دیاں چیخاں نکل گئیاں. عرض کی بابا مائی ایڈے درد نال روئی، انہیں جواب تے نہیں دیتا، انہیں رونے بیس کے میری چیخیں نکل گئیاں. میرے امام ہزاروں کی تار روئی جا رہے. فرمایا اکبر پترا پتہ ہی مئی کون ہے؟ عرض کی بابا نہیں پتا. فرمایا تیری دادی میری امی زہرا ہے، جدوں میں مدینے ٹریا سا، امام دی قبر تے گیا سا، امی دی قبر تے آواز آئی پترا روئی نا، جدوں کربلا تے گھوڑے تو ڈگے گا تھلے فاطمہ دی جولی ہوئے گی. فرمایا میری امی آئی ہے، سویرے میرے پترے آنے دکھرے آنے، میرے پترانے تیر تے تلواراں کھا کے گھوڑے تو ڈگنے. میری ماں کربلا دی ریت صاف کرنے آئی ہے، کدھرے کروڑا میرے حسین دے زخمہ جنا چھپ جاوے، میرے پتر نو کروڑا بھی نہ چھپ جاوے. کہ ماما بولے ماما دے کھلے اسے فریاد لے جوان دے، پر مویا ماما والے رو رو آپے چپ کر جوان دے. کربلا چ میں ایک کردار تے علیحدہ علیحدہ گفتگو کراں تے تانوں سمجھ آ جائے کہ یار واقعی وہ کیسے کردار سن جنہاں نو ایک دوجے نال اینا پیار. نہیں تے میں ایک جملے چی کہہ دے ماں، کوئی ہے کائنات چ بہن جڑی اپنے ویر تو اپنے پتر وار دے وے؟ ایک کردار تینوں کربلا چ ملے گا. کوئی ہے ویر جڑا اپنے بھائی تو بادو کٹا دے وے؟ او ویراں تے یوسف ورگے پرانو کھوچ سٹ چھڑیا سی، ہے نا؟ پراما نہیں سٹیا سی نا یوسف نو کربلا. اب یوسف نو کنویں دے اندر یوسف ورگے سونے پرانو کھوچ سٹ دے پرات تینو نظر آؤن گے، پر حسین ورگے پراتو بازو کٹان والے ویر تینو کربلا چی نظر آؤن گے. اتھے تینو بہن دا پیار بھی نظر آئے گا، اتھے تینو بھائی دا پیار بھی نظر آئے گا، اتھے تینو باپ دا پیار بھی نظر آئے گا، اتھے تینو پتران دا پیار بھی نظر آئے گا، اتھے تینو بہنان دا پیار بھی نظر آئے گا، اتھے ماں دا پیار بھی نظر آئے گا. انہیں کردار نے کربلا دے اندر میں کیڑا کیڑا کردار پیش کرا اس کربلا دے میدان دا. 10 محرم دا دن آیا نا، جنگ شروع ہوئی. پہلے اصول ایسی کہ ایک فرد دونا سائیڈہ تو جاندہ ہے تے جنگ کر دے. پہلے غلامہ دیواری آئے ہور گئے، وہاں بن عبداللہ کلبی گئے، حبیب ابن مظاہر گئے. کہ او حبیب ابن مظاہر ہے جڑا حسین دے قدم مدینہ دیاں گلیاں چو بچہ چو مدافع دا سی. یہ بچپن دا حسین دا یار حبیب ابن مظاہر.
کربلا دے شہیدہ چے ایڈا بھی شمار ہے. گرامی قدر حضرات ایک ایک کر کے میرے امام علی مقام ٹوری جا رہے 6 مہینے دے اصغر دے حلقے چے تیر لگیا تے تیر پتر دے حلقے چو نکل کے تے باپ دے بازو چو کھوگ گئے. انج کر کے نا تے علی اصغر دا خون پکڑ کے تے آسمان وال سٹیا تے آسمان نے روکے آکھا یہ خون میرے تک پہنچیا نا قیامت تک بارش نہیں برساواں گا. زمین وال سٹر لگے تے زمین روکے کہنے لگی سبزہ نہیں اگنا قیامت تک یہ اصغر دا مظلوم دا خون میرے تے لے گیا. میرے امام نے اپنے پتر دا خون پکڑ کے نا تے اپنے وجود تے مل لیا. اپنے وجود تے پتر دا خون ملیا. اپنے پتر دا متھا چم کے فرما دے سویر دیاں سوریاں دیاں موٹیاں ہو گئیں میں کسے دی قبر بھی نہیں بنائی. تے اصغر پترہ میں جاندہ تیری قبر نہ بنا جاواں. سویرے جاندے ہوتے پتران دے منہ چم کے جاندے ہوتے شام نو آندے ہوتے اولادہ دے منہ چم دے ہوتے. حسین دا اپنے پتران نال پیار ویک 6 مہینے دا پھلا نالو نازک سید پتر تے دل کیتا قبر بنا کے جاواں. کھڑا رنگ پیش کرا میرے امام نے تپ دی کربلا دی ریت چک نکھی جی قبر بنائی. تے جدو علی اصغر نو وچ رکھن لگے نا تے کربلا دی تپ دی ریت جو پتر رکھن نو جی نہ کرے تے قبر وال ویکھ کے نا تے اتھرو بہائی جا رہے تے رو کے فرمان لگے نہیں قبرے حسین تیرے وچ اصغر رکھ کے نہیں چلیا حسین اپنا کلیجہ رکھ کے چلیا. نکے جے اصغر نو پھڑ کے قبر وچ رکھیا نا انہیں ایڈے نازک پھلا ورگے چہرے تے کربلا دی تپ دی رہے تو پاون نو جی نہ کرے. اپنے گھٹنے تے نیواں اوکھے نا تے اپنے پتر دا قبر وچ متھا چومیا تے متھا چوم کے فرمان لگے اصغر پترا دکھ مینوں سارے دا بڑا ہی تیرا مینوں سب تو زیادہ دکھ ہی کیونکہ سارے جھاندی پری کچھ نہ کچھ کہہ کے گئے نے تو تے بابا بھی نہیں کہہ کے گیا. اصغر دا متھا چوم کے فرمان لگے قبر چکلیاں ڈر کے رومی نہ میں تیرا بابا حسین تیرے پیچھے پیا اونا. تپ دی ریت پتر دے چہرے تے پاک نکھی جی قبر بنائی. نکی جی قبر کھود سرکار صابر تے علی اصغر نو بچ دفنا دیتا. اٹھ کے کہنے لگے لے وہ مالکہ جویں رضا تیری دامن چاڑ حسین وکھا دیتا. گرامی قدر حضرات پتر دی قبر بنا کے تے آپ جدو آئے نا کربلا دے میدان والتے اپنے خیمے وال امام حسین رضی اللہ تعالیٰ نے ویکھیا کہ ایک عجیب شکل دا انسان میرے امام دے خیمے دے باہر کھڑے. قریب آ کے فرماون لگے تینوں نہیں پتا اندر محمد عربی دیاں پردہ دار دھیاں تے نوہاں بیٹھیاں ہیں. انہیں آکھیا لجپال میں انسان نہیں میں جنات دا سردار ہاں. فرما کے در آئیں کہنے لگا میرا نام ہے ظافر جن. جڑے جنہ نے سنیا تیرے نانے دا کلمہ پڑھیا تھے اللہ نے سورۃ الجن نازل فرمائی میں انہاں جنہ دی اولاد چوں. فرما کے در آئیں تے جنہ ہاتھ جوڑ کے عرض کر دے لجپالا تیرے پتر پیاسے مردے وے کہ جنہ دی بھی چیخیں نکل گئی. میں جنات دا نمائندہ بن کے آیا اللہ نے میں انہی طاقت عطا کی تھی کہ یہ اجازت دے میں نا تے اور نہر فرات دے پانی نو میں اس طرح جا کے اپنا کندہ لگاواں تے پانی دا رخ تیرے خیمے والا موڑ دے وہاں. میرے حسین نے پھڑ کے تے سینے نہ جن انہوں لگا کے فرماوا لگے طاقت دی گل کرنا ہے تے جڑے نانے دا کلمہ پڑھ کے تو طاقتہ لئیاں او دے موڑیاں تے میں کھیڑ دا رہا ہوں. فرمایا تو تے کندے دی گل کرنا ہے نا میں اپنے خیمے دے بوئے چکھلو کے تے پانی نو انج کر کے اشارہ کرنا تے پانی اپنی حداں توڑ کے حسین دے خیمے دے بچوں گزر کے جاوے. او جن نے ہاتھ جوڑ کے عرض کی تھی سونیا طاقتاں اینیاں تے پتر پیاسے ہی مروا لے نہیں تے جاندہ جاندہ نبی دی امت نو دس نہیں جاندہ کہ کربلا وچ کرن کی آیا سے. فرما لگے جے پانی پینا ہونا ہوندہ تے مدینے پانی تھوڑا سے میں کوئی کربلا پانی پینا آیا تے ظافر کہنے لگا سونے پھر 10 جا کی کرنا آیا ہے. سینے لگا کے فرمان لگے جو کچھ ہوندہ ہون دے پرواہ نہیں اپنے آپ دی جو کچھ ہوندہ ہون دے پرواہ نہیں اپنے آپ دی میں روایا نہ روان کل رے رسول پاک دی میں روایا نہ روان کل رے رسول
دار تکبیر، دار رسالت، دار رسالت، دار تحقیق، دار حیدری، دار غوثیہ، دار غوثیہ، دار ختم نبوت۔ اجے جن فرق کیتا تے ویکھیا تے ایک شتر سوار پہ آوے دوڑ دا تے گھبرایا، قریب آ کے نا کہنے لگا جی اب میں لاشاں ویکھ کے بڑا ہی ڈر پہ لگدا جی میں جلدی دسیا جی حسین کتھے گئے؟ فرمایا کیڑے حسین نو ملنا ہی؟ کہنے لگا او جڑا مدینے والا حسین ہے، او جڑا مدینے والا حسین ہے۔ رو کے فرمان لگے کدے ہوندہ سی مدینے والا، ان تے قیامت تک کربلا والا حسین بن گیا ہے، قیامت تک کربلا والا حسین، حشر تک آکھے گی دنیا کربلا والا حسین، دین دا حامد بنیا لا الہ والا حسین۔ فرمائے کہ درائیں انہیں عرض کی سنیا میں حسین نو ملن آیا، فرمایا میں حسین آیا۔ کہنے لگا تو حسین نہیں، فرمایا کیوں؟ کہنے لگا 6 مہینے پہلے میں مدینہ حسین نو دیکھا، او دی داڑھی چتے ایک وال بھی چٹا نہیں تے تیرا ایک بھی کالا نہیں۔ انہوں پکڑ کے تے علی اکبر دی لاش تے لے کے تے فرمان لگے جدا انج دا پتر دنیا تو ٹوٹ جاوے او دے وال کھالے چلے رہ سکتے۔ آپ نے فرمایا میں حسین اللہ تو کون ہے؟ قدم پھڑ کے کہنے لگا سنے تیرے نانے دا غلام مدینہ طیبہ دے قریب ایک بستی دا رہنا والا، سنیا میرا 6 مہینے دا بچہ بیمار ہو گیا، اپنے پتر دی دوا لین مدینے آیا، خیال آیا جدیاں جدیاں نبی دے روزے تے سلام کر جاواں، کہنے لگا چھاؤں دا جیرا چھایا میں نبی دے روزے تے گیا، دیکھیا کہ پردہ دار بچی ہے، نبی کریم دی قبر جب ہمار کے روئی جا رہی، یہ رو کے کہہ رہی ہے سب پردیسی وطنی آئے، تو بھی اکبر موڑ مہارا وعدہ کر کے میرے بابل جایا، میری لین نہ آیا سارا۔ میں پوچھا بی بی کیوں پھر رونی ہے؟ کہنے لگی بیانا بالیا بیانا لے آمی میں محمد ہی بیٹیاں، میں حسین دی بیٹیاں، نبی کریم دی بیٹیاں، میں عرض کی دی سیدہ میں بھی تیرے نانے دا غلام دسو سیدہ دی کیوں پیاں روزیاں؟ اے فرمان لگیا میں حسین دی بیٹی پردیس سراواں، آج 6 مہینے گزرے میرا ویر اکبر میرا بابا ٹھل گئے نے، میرے ویر نے وعدہ کیتا سی میں 1 مہینے بعد آ کے لے جاواں گا، آج 6 مہینے گزر گئے نے، بڑی عید دیارے مدینے آئے نے، ساریاں بہنوں سے ویر مدینے عید کرنا آئے نے، میں نے نو تیار کر دیاں، سنیا ساریاں سے ویر آئے نے، میرا ویر کوئی نہیں آیا، میں عرض کی دی سیدہ میں گڑی خدمت کر سکنا ہوا، فرما دیا کدھر آئے آکھیا میں بچے دی دوائی لین آیا، وہ سیدہ سدراؤں نے ایک چھوٹا جہاں ٹھنڈایا تھا کیتا، فرما دیا تیرا پتر بھی 6 مہینے رہے، میرا ویر اسکر بھی 6 مہینے رہے، میں اپنے ویر لے نکے نکے سوٹ بنائے میں لائے سوٹ اپنے پتر نو پہنا دے ایک میرا جاندیاں جاندیاں کم کر جاؤ، عد کی دی سیدہ آئیو کمی ہوگے، فرما دیا میرا خط لے جاؤ، سنیا میرے بابا کربلا بل گئے نے، کہ میرا خط میرے بابا نو پھجا دے، عرض کردہ لگ پالا میں تیری بیٹی دا خط لے کے آیا، نوجوانوں میرے امام نے جڑ میں خط کھولے آؤ، کہ مدینے کی بیٹی دا خط کربلا آیا، اوپر لکھے بابا دیا نالی جمعی کری رہو، لیکن بھی بجا مورنیا رات بھی بجا مورنیا، عرض کر دیے بابا یا آپ آ جاؤ یا اکبر میں بھیج دے آ جائے، میرا ویرا باج دل نہیں لگ رہا، عرض کر دیے بابا ذرا جلدی آیا جائے، نانی سلمہ کہہ دیا
شان دے آج بین جمعیاں میں ویرا ویرا بھی کرنی میرے امام روئی جا رہے سارے خط سنا کے اکبر دی لاش دے آئے اسی نے تے خطرہ کے فرمان لگے اٹھ پتے سن بین دیا ویرا دین پہ اٹھی کام کر دیا اکبر دی لاش تڑپ گئی امام رو کے مدینے والے ویکھے آؤ فرمایا میں سکھنا آئی اٹھی کام چھڑ گئے اکبر نے نہیں ہونا اصغر بھی نہیں آوے گا ان قیامت دیارے نانے کل ملاقات کرانگے ادھر پہ آخری اکبر اصغر ان قاسم آیا ان آئی بین سکینہ پاج پراوان کملی والیا اس جا لگ جاؤ مدینہ میں تے کہنا نواں سیدہ سغرا دا جدوں وصال آیا اکھیاں کھلیاں رہیاں بیمار دیاں ویخ مرن تو بعد بھی دیاں نہیں پیر صدرہ تیرے انتظار دیاں میرے امام سارے نے مل کے سواری تے بیٹھے تھے ایڑی ماری سواری ٹورئی فرمایا ہوں بے وفائی نہ کرتے میں کربلا دے میدان میں چلے جا میں پتہ تو صبح دس سواریاں چک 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 گئے آخری ویلے میں لے جا گھوڑے نے عرض کی تھی ربا جے پتھر بول سکتے نے تے میں نہیں بول سکتا دو گڑیاں بولن دی توفیق دے گھوڑا بول کے کہہ لگا لج پالا اصحاب کاف نہ لگے تے کتا وفادار ہو جاندے میں تے ساری زندگی تیرے قدمہ نہ لگ رہے میری وفات شک نہ کر فرما ٹوڑتا نہیں گھوڑی جواب تے نہ دیتا پر مڑ مڑ خیمے وال بیکھے بیٹیاں والے ہو کلے جب پھٹ جاندہ میرے امام نے جدو انج کر کے خیمے وال بیکھا نا تے میرے امام دی 7 سال دی ایک ربائے چاہندہ 4 سال دی چھوٹی جی سکینہ آپ تے خیمے دی اوٹے چے کھڑی ہے پر انہوں نکھ نکے ہاتھ اس طرح کر کے نا نکے نکے ہاتھ خیمے جو باہر نکالے لے ماں پھلے چاہیے نا تو سا گھر جا کے جدو دروازہ کھڑکانا ہے نا یا تے ماں نے دروازہ کھولنا ہے یا بہن نے کھولنا ہے یا بیٹی نے کھولنا ہے اتر تے پراس ہوتے ہیں ادھنے تے ماما بہنہ تے بیٹیاں ساری رات اپنے آدھیاں اڈیکھاں کر دیا ان اتیاں نو بڑا ہی مان ادھنے اپنے پیوہاں تے میں اکثر کہنا کہ بھائی جھڑک بھی مارے تے باپ کہندے نے خبردار ہو میری بیٹی نو کو جھڑک نہ مارے کسے دا کچھ نہیں کھالی گا پیوہاں تے جوتا دے تو بیٹی دیئے مان باپ تے سا او سکینہ سے جوڑ کے کہہ رہی ہے بے گھوڑے آئے جنا جائیں میرا ویر اکبر گیا جے نہیں آیا میرا ویر خاصر گیا نہیں آیا میرا چاچا یا پاس گیا جے نہیں آیا نتی اجے بابا رج کے بکھے آئی نہیں امام سواری دکھلے آگئے سکینہ نسینے ناوال لایا فرمایا دی سکینہ میدیے چپ کر جا اجنی قریب سکینہ نکے نکے ہاتھ جوڑ لے کہنے لگی بابا ادھے سائج لے آگے دنیا نال بھی اجنی قریب فرمایا سکینہ رونا نہیں میں پانی لے کے آنا سکینہ نے کھٹ کے جفا مار لے آؤ کہنے لگی بابا میں پانی بغیر رہ سکنی میں بابا بغیر نہیں رہ سکتی میرے امام سینے نہ لگا لے آؤ کہنے لگی بابا تسی نہ جایا جائے نہ بابا کنوں نے اکھیا کرانگی نہ کدے سینے دے سایا کرانگی فرمایا نہیں سکینہ امین الشولئی
دی امینہ دے اصغر سوزائے فرمایا دی سکینہ مدینے دیا گلانے کربلا دے قانون بدل گئے نے ان تو امینہ سویا کرے گی اصغر قیامت تک میرے نال سویا کرے گا عد کر دیے بابا جنگی بار دسے آجے اے یقین کنو آخرے نے فرمایا سکینہ کیوں کچھ نہیں ہے عد کر دیے بابا خیمے کے سارے پہ آخرے نے سکینہ یتیم ہو چلیے امام نے سینے نہ لگا کے فرمایا دیئے گی دا باپ مر جائے وہ بچہ یتیم ہو جانا سکینہ گھوٹے کے جب فرمار لے آؤ کہ کہنے لگی بابا میں نہیں جانا دینا بابا میں یتیم نہ کرے آجے بابا یتیم نکرا چھوٹے کے رو دینے یتیم دیوانہ نہ لگ کے رو دینے بابا میں یتیم نہ کرے آجے عرض کر دیئے بابا جنہ دنیا دے باپ مر جاندے نے اتے بیرانوں ملنے اندیانے میں کتے جواگی میرا ویر بھی کوئی نہیں سیدہ سکینہ جب ہمار کے روئی جا رہی امام نے فرمایا زینب ذرا